پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر دی اصل صورتحال تھی دنیا کو بے خبر رکھنے دی ناکام کوشش کر رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر دی حالات دن بدن کشیدہ ہوندی جا رہی ہیں اور مودی حکومت اس جدید دور وچ ان سنگین حالات کو دنیا تھی لکانے دی ناکام کوشش وچ مصروف ہے۔ بھارت دی درندہ صفت فوج ہر دیہڑے دی بنیاد دے اوتے کشمیریاں دا خون بہا رہی ہے۔ کشمیریاں کو جینے دے حق سمیت تمام بنیادی حقوق اور انسانی حقوق تھی محروم رکھیا ہویا ہے۔ کشمیر وچ بھارت دی 11 لاکھ فوج ہر طرح دا ظلم جاری رکھی ہوئی ہے اور ایک خطہ پوری دنیا وچ سب تھی زیادہ فوجی جمع والا علاقہ ہے۔ مقبوضہ جموں کشمیر دے لوگ ہندو بالادستی، مسلم دشمن اور کشمیر مخالف پالیسیاں دے وجہ تے بھارتی ظلم دا شکار ہیں۔ مقبوضہ جموں کشمیر دی آبادی دا تناسب تبدیل کرنے دے ناپاک منصوبے دے تحت کشمیری عوام دا بے دریغ قتل عام کیتا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر دی آبادیاتی حیثیت کو تبدیل کرنے دی بھارت دی کوشش اقوام متحدہ دی قرارداداں اور عالمی قوانین دی سراسر خلاف ورزیاں ہیں۔ مودی حکومت دی طرف تے مقبوضہ جموں کشمیر دی جغرافیائی حیثیت کو تبدیل کرنے دی کوششاں ایک جنگی جرم دے وچ آندی ہیں جس دا عالمی سطح دے اوتے سخت اور فوری طور دے اوتے نوٹس کرنے دی ضرورت ہے۔ اقوام متحدہ کو مودی کو مقبوضہ جموں کشمیر دی مسلم شناخت کو تبدیل کرنے تھی روکنے دی ضرورت ہے۔ بھارتی حکمرانوں کو یہ سمجھنے دی ضرورت ہے کہ علاقائی استحکام تنازع کشمیر کو کشمیری عوام دی خواہشات کے مطابق حل کرنے دے بغیر نہیں آ سکتا۔ بھارت پچھلے 77 سالوں دے تنازع کشمیر دے منصفانہ حل دی راہ دے وچ سب دے بڑی رکاوٹ بنیا ہوا ہے۔ مودی حکومت اپنی طاقت کے ذریعے کشمیری عوام دے حق خود ارادیت حصول دے واسطے تحریک کو دبانے دی ناکام کوشش کر رہی ہے۔ 5 اگست 2019 تھی مودی دے اقدامات جموں کشمیر دے متعلق اقوام متحدہ دی قرارداداں دی خلاف ورزی ہے۔ کشمیری عوام کو انہاں دا حق دالنے دے واسطے عالمی برادری کو اپنا کردار ادا کرنا چاہیے۔ بھارت دی ہردرمی تھی جنوبی ایشیا وچ بالعموم اور عالمی سطح دے اوتے بالخصوص امن خطرے وچ ہے۔ جنوبی ایشیا وچ پائیدار امن دے واسطے تنازع کشمیر دے حل وچ عالمی برادری کو اپنی ذمہ داریاں پوری کرنی ہو سن۔